بحق اخیک الحسین یا ابل فاضل العباس علیہ السلام رب صلی علی محمد وآل محمد اجل فرجہم وساحل مخرجہم ایک صلوات پڑھو محمد وآل محمد تے پورے خلوص نام بابا اللہم صلی علی عزت معاب سادات غیر سادات بزرگ عزیز حضرت امام حسین علیہ السلام دے ازادار قابلست ہوں کہ میں اپنی اسکول دی نماز تلاوت کرا معافی منگ کے بھائی جان رستے دی بندش دی وجہ تو میں 1.5 گھنٹہ لیٹ تھیا ایڈے وڈے حسین دے سارے ذاکروں کو لوں پہلے ہاتھ بن کے معافی ان دے بعد اپنے حصے دی نماز میرا چاچا مزاج نہیں جو میں کہ انہاں دی بھی منت کیتی ہے مولا عزتاں دے ون شہر کوفہ دی ایک مشہور مسجد ہے جدا نام ہے مسجد کوفہ بھائی تقی خان پھر ممنون مولا عزت بخت نصیب کر اس کوفہ دی مسجد دے بہت سارے فضائل ہیں جنہاں جو بھائی جان پہلی فضیلت ہے جو مسجد کوفہ روح زمین تے بنی ہوئی قدیم ترین عبادت گاہ سب تو پرانی مسجد ہے ان دی دلیل ہے جو این مسجد دی نکر دنیا تے پہلے آمن والے حضرت آدم دا مصلی ہے علیہ السلام حضرت خضر نبی دا مقام حضرت الیاس دا مقام سرکار حضرت ابراہیم اسماعیل انبیاء دے مصلی اے او مسجد ہے جتھا معراج تے ویندے نبیاں دے سردار دی سواری رکی نبی بھی 2 رکعت نماز پڑھی نال نوکر جبرائیل آئی اس بھی 2 رکعت نماز پڑھی یا علی مہربانی امیر المومنین دا دار القضاء میرے سفر معراج دے سنگتی یعنی کربلا میرے نال مالکاں دی زیارت کرن والے موجود میری عزت والے بھائی کئی دفعہ سفر معراج کر رہے اس مسجد دی دائیں پاسے والی نکر سجے پاسے والی نکر ایک مقام ہے جتھے غازی دا بابا عدل دی کرسی لیندے ہیں یعنی کائنات دے بڑے عادل علی کرسی تے بہ کے انصاف کریں دے اور وہ مقام اسی دعا منگو ویلا جلدی آوے جدہ ساڑھے زمانے دے وارث دی کرسی اتھائی لگ سی بحق معصومین 2 میراب اس مسجد دے جی میراب عبادت میراب شہادت 3 زیارتیں اس مسجد اچ مشن کربلا دے شہیدان دی 2 قبل از کربلا 1 بعد از کربلا حضرت ہانی بن عروہ سرکار امیر مسلم اور جناب امیر مختار اس مسجد دے سینے چ کنوائی جتھے ہن وضو دی جگہ ہے اتھے گھر رہی حضرت نوح نبی دا اگر میں وقت منگیا ہے تو میں تھوڑے وقت ساری مجلس پڑھ سکتا اور مولا جان دن میں شرمندہ ہو کے میرے تو بہت بڑا برابا میں میرا چھوٹا ہے ذاکر میرے تو بہت بڑا ہے سینئر میں طالب علم ہوندہ جدہ میرا بھائی حسین دا چنگا ذاکر رہی اور قبلہ دی بھی دوبارہ معذرت مولا جان دن نوکریاں کرنی ان واللہ باللہ تے مہمان ہومن دا فائدہ اٹھا کے تے میں نتیجہ پیا پڑھدا نو نبی دا گھر پکا کمرہ نائی پکا مکان نائی ککھاں دی خان جی جھگی آئی ایک نبی کول بستر آئی ایک لباس تے 2 برتن ایک پانی پیون والا ایک کھانا کھاون والا عمرہ ہی بھائی جان نو نبی دی 2500 سال 2500 سال عمر تے تنکیاں دی ککھاں دی جھگی ایک دن ایک بندے آکھیا اللہ دا نبی جدہ اندھاری گھلے اے جھگی ڈھے پوندی ہے بارش آوے ختم ہو ویندی ہے وات ودے بنیندے ہوندے اے روز جو اوکھے ہوندے کو پکا مکان چا بنا ہوا نبی سیر چکا کر کے آدن ایڈی تھوڑی زندگی واسطے میں پکے مکان بنا ہوا حیدری یا علی تھوڑی زندگی دراز ہو حضرت نوح نبی نوح علیہ السلام دا قصہ صرف کشتی بنا مندا 1 گھنٹے دی مجلس ہے امت نے اتنا ستایا سردار تقی خان جی نبی دعا کی تھی میرا اللہ ایک قابل ہدایت نہیں انہاں تے عذاب بیچ اب اللہ نو مخلوق بہت پیاری بھائی جان تائید کر سو اللہ کل شین قدیر اتھائیں کن آکھن فوراں عذاب آونے مگر حکمت توحید اللہ اپنے نبی کو آکھے پہلے کشتی بنا
تو معصوم دا فرمان پڑھو سی بھئی اللہ 70 شفیق ماواں دے برابر مخلوق نال پیار کریں دے. بھئی جان خود بنائیے، اللہ نہیں چاہتے جو میں فوراً غرق کرا، یہ اللہ مہلت پہ دیں دن. ایک کشتی بناون تے کچھ وقت لگ سی، توڑے کوئی توبہ کر کے کشتی تے سوار تھی وے. فرمایا میرا نبی تو کشتی تیار کر. جدہ کشتی تیار ہوگی میں پانی دا عذاب بچھا، نہ پتھر نہ اگ نہ زلزلہ. وہ پانی ہو سی جیڑا تیری کشتی سوار ہو سی کو نجات، جیڑا نہ ہو سی ہو غرق. نبی کشتی بنا لی. جدو کشتی تیار ہوئی دوبارہ توحید نال رابطہ، رب العالمین میری کشتی تیار ہے ہن بھیجو عذاب، اے ٹھیک نہیں تھیندے. پھر پانی دریائے چوں نہیں، بحر النجف چوں نہیں، دریائے فرات چوں نہیں، بحیرہ عرب چوں نہیں، نبی دے گھر چھوٹ جائے تندور وچوں عذاب دا پانی نکلا. تے پانی دا چاچا منفرد جیا مزاج آئی، دریا دے کنارے تے بیٹھے، دریائے سیلاب آوے نا بھائی جان، وہ پھر پہلے چھکیاں جائیں تے پانی بہت زیادہ زوار جی ہو گیا تو کہیں اونچی جاتے وگرنہ ختم. یہ منفرد مزاج آئی چونکہ اللہ دا عذاب آئی. اندہ موڈ بنایا تو پہلے پہاڑ تے لگا گیا. شالا تھوڑا بھلا تھی مثلاً کیویں گے پہاڑ تے یہ پانی جو پھیلن لگے نا کوفہ دی زمین تے نبی آکھے آؤ جڑا سوار تھی سی وہ بچی. حضرت نوح علیہ السلام دا اپنا بچڑا اماں دے آکھے لگ کے بابے دا انکار کر کے پہاڑ تے چڑھا. بھائی ایک صاحب علم ہستی بھی ہیں، انہاں تو دعا لمنی ہے تو اڈے کولو تھوڑی جی دا ایک سوال پہ کرنا سمجھ نہیں آئی تاریخ ہے بھئی جے کوں اللہ دا کوئی نبی سڑیندہ روے والا تے او کانڈ کر کے بھجے، اللہ جانے وہ پہاڑ تے کیوں چڑھ دے، بھاویں اوہد ہوئے تے بھاویں کوفہ ہوئے. حیدری بھئی بڑی مہربانی. منٹ نہ گنا ہے، مجلس سنا میں کتنی پڑی ہے. پانی گیا پہاڑ تے نبی دا پتر غرق. اب قرآن ہے کل رب تو یابس دا علم رکھن والی کتاب. اللہ دی کائنات دا ہر علم، ہر اطلاع، ہر خبر قرآن ہے. تے قرآن پھر بھی ویکھنے چھوٹی جی کتاب، 114 سورتاں 6666 آیتاں. قرآن ہر علم دی تفصیل نہیں دسی. بھائی جان قرآن دسن فارمولے. پڑھا لکھا دور ہے، جیسے استاد ریاضی پڑھا رہی ہوئے نا، وہ پوری ایکسرسائز پوری مشق حل کر کے نہیں دینا. وہ تو کو دیسی ایک فارمولا، ایک سوال حل کر کے این فارمولے کو سامنے رکھو تو تہاڈا پورا مشق دا معاملہ حل ہے. اللہ ہی قرآن وچ فارمولے دتے ہیں. اے نبی دے پتر دا نبی دی اکھاں دے سامنے غرق تھیون فارمولا ہے. جے جاگ دے بیٹھے ہو تو پہلا وڈا نتیجہ پیا دینا، نبی دی اکھیں دے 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 نبی دا بچڑا غرق کر کے قیامت تک اللہ ہر کہیں کو درس تے سبق دیتا. یاد رکھائے جے حجت خدا دا انکار کیتا ہو میرے عذاب تو نہیں بچدا، بھاویں نبی دا اپنا پتر کیوں نہ ہوئے. یا علی علیہ السلام بسم اللہ کرام. تواڈی وڈی حیاتی ہوئے، الحمدللہ مجلس پوری تھی گئی، تواڈی حیاتی ہوئے. نبی دا بچڑا غرق تھیا، پانی کوفہ دی آبادی دی چھتاں تو گزر گیا. تھوڑا جیا سفر کشتی کیتا تے نوح علیہ السلام دا ایک صحابی بجدا ہوئے کول آئے، اللہ دا نبی تواڈی ایک مومنہ رہ گئی. جنہاں تے سفر کیتا ہے نا معراج والا، انہاں کو چوکھا لطف سی. جے نہیں کیتا این ویلے جھولی چاہ کے دعا پیو منگنا. بادشاہ دی پاک اماں مخدوم کربلا دا صدقہ ان سارا کو اتنی توفیق دے میں جو ایک دفعہ تیرے بچڑے دا وسط دا شہر دیکھے. الہی آمین. بھائی تقی خان اس مسجد کوفہ تو 500 میٹر دے فاصلے تھے. یہ جتنی آبادی ہے نا اتنا سفر کرو. ایک بھائی مسجد جاندہ نام ہے مسجد سہلہ. یہ میری مجلس ہے. میں کشتی پانی ٹوری، نبی دا صحابی دوڑ دا، اللہ دا نبی تواڈی ایک مومنہ رہ گئی ہے. وہ پانی بھی آ گیا، کشتی بھی ٹر پئی تے ہائی بڑے ایمان والی عقیدے والی تے وہ رہ گئی. نبی فرمایا کیڑی مومنہ؟ اللہ دا نبی او سہلہ جن دے نام تے مسجد ہے. نبی پیچھے ڈٹھا ہے تو ہر پاسے پانی. اب اللہ دا نبی پہ فرمیندے نو انکار تا کیتا نہ ہی. ہو سکتا ہے اندے تائیں کہیں وجہ تو پیغام نہ پہنچو ہوئے، ہون تا پانی ہے. اللہ جانے اللہ ان دی حفاظت دا کیڑا بندوبست کیتا ہے جو کشتی کوئی نہیں. 40 دہاڑے کشتی رہی پانی ہے.
کوفہ تو پشتے کوفہ یعنی نجف، نجف تو نینوا، نینوا تو بصرہ، اے نینوا تے آ کے کشتی بھمرج پھسی. اے میں سردار تقی خان کدا نہیں آکھیا جو مومن دی تھکان منافق دے گھر ویسی. اے جڑی پاک مشن دی تھکان ہے اے نجات دا ذریعہ ہے. این پاک تھکان دا منافق دے گھر کم کوئی نہیں. البتہ جڑا اثر ہے نا دیگر دا تھکان دا وہ ہونے ختم تھی. ویسی انہیں نینوا دی دھرتی دے اتے پانی چ انج پھسی بھمر چ بیڑی جو لگدا ہی ہونے ڈب دیے. نبی عرشال ہاتھ ودائن میرا اللہ کشتی بنا کے وعدہ کیتا میں جڑا سوار ہو جا وہ بڑھ سی نہ تے کشتی ڈبن والی. اللہ فرمایا گھبرا کیوں گئی ہیں، ذرا منہ کر پچھاں جڑے پاسے نجف ہے ادائیں اپنے ارادے کر، اکھیں بند کر تے او کو ساڑ جائے کو میں نبیاں دا مددگار بنایا. یا علی علیہ السلام. بھائی اتنی مجلس آؤ سید بسم اللہ آؤ میں بسم اللہ کرا. اب ذاکر ہور ود گئے سپیڈ ہور ودا لگی. آؤ سلطان الذاکرین دی یاد اگے چاچا جی دی یاد. اب سید سردار آ گئے. کشتی 40 دن بعد کنارے تے لگی. جڑے بچ گئے وہ لہ گئے، جڑے کشتی تے سوانن وہ عذاب تو بچے وہ کشتی چو لہ گئے. اب توجہ رکھنا جی. جدہ پانی خشکی چ بدلیا نبی دوبارہ سفر کیتا. ہٹ کے کوفہ چاہیں تو نبی حیران رہ گئے. پورا کوفہ گھر کے تھکے نہ ہوتا. دو چیزاں باقی ہیں، ایک اللہ دا گھر، ایک سہلہ دا گھر. ایک مسجد کوفہ، ایک اس مومنہ دا گھر. اچھا نبی دا اپنا گھر وہ مسجد دے سہنے چاہیے کہ بلا اللہ دا نبی اپنے گھر دو نہیں گئے، مومنہ دے گھر دے دروازے تے. جے نبی در تو کھڑ کے ڈٹھا ہے تو مومنہ صرف جیندی نائی اپنے کیتے کھانا بیٹھی بنائے دیا ہے. تھوڑی وڈی حیاتی بھائی جان پوری توجہ، بران بھائی پوری توجہ. نبی دستک دیتی. اب اس دستک تم مومنہ مانوس ہے انہوں پتہ اس انداز نال دستک صرف میرے در تے اللہ دا نبی دین دے. حکم انتظار آئی جو نبی دا حکم جدا عذاب آسی میں اطلاع دے ساں ود جیڑا میرے نال آسی وہ بچ پوسی. کہیں لطف گننے کہ میں کو نہیں پتا کہ کو گال سمجھ آسی یا کو سمجھ آئی ہوں دی عبادت مکمل. اسبار بھائی تقی خان سردار ان چھوٹی جی گڈڑی چاہ کے کھانا چھوڑ کے دروازہ کھول کے نبی دا سلام کر کے آدھی اللہ دا نبی جے طوفان آگئے تو چلیے حیدری. اب نبی دی حیرانی ود گئی. ایک طوفان دا پتہ کوئی نہیں ہے، زندہ ہے اندے گھر پانی آون دے آثار کو نہیں. پنڈی اسلام آباد والے کو فلڈ دینا پتہ ہوئے تو آپ کو تو پتہ ہو سی خالی زمین تو ہی پانی آ کے ول ونجے اندے اثر ہوندے پانی دے نشان ہوندے. اندے کچے گھر تے جھونپڑی تے زوار جی پانی دا نشان کوئی نہیں. یہ زندہ ہے ایک طوفان دا پتہ کوئی نہیں. بھائی جان پوری توجہ. نتیجہ بڑا منفرد ہے جڑا میں جولی ویرن پہنچاون لگا. نبی مصلی بچھائے 2 رکعت نماز پڑھی. نماز پڑھ کے پیا دن سالہ ول دس جدہ طوفان آیا کتھاں گئی ہمیں اللہ دا نبی میں کو نہیں پتا کڈا طوفان آیا ہی. نبی دہاڑا دسیا او فلاں تاریخ آئی تے بار ویک تے صحیح دروازہ کھول تے صحیح کوفہ تا آبادی چ بچی شے کوئی نہیں. اچھا اس تاریخ دی گل اللہ دا نبی میں حیران ہمی. میں وچھایا ہی نماز واسطے مصلی تے جدہ میں نماز پڑھ کے مصلی چایا نا میں ڈٹھا مصلی تلو پس گیا ہی. بھائی وزن کرو نا ایک پاسے چھتاں تو گزردا پانی تے بھائی جان مومنہ دیئے مصلی بس صرف پس گیا ہی سج گیا ہی. ہون نبی آگیا میرا اللہ یقیناً کوئی راز ہے اندے گھر عذاب دا پانی نہیں آیا ایکو عذاب آمن دا پتہ کوئی نہیں. یہ بھی زندہ ہے اس گھر رج پانی داخل نہیں تھیا. راز کیا ہوئے آخری منٹ فضائل دا تے بھائی جان ای ہوئی ہے نتیجہ. جبرائیل آ گیا اللہ دے نجی نبی دا سلام کر کے پیا دین اللہ پیا دے حیران نہ تھی تسا سارے نبیاں دے سردار حسن محمد مصطفیٰ اون تواڈے سردار دے حسن 12واں نائب محمد دا ہم نام ہو سی تے اے جا ہومنی ہے امام زمانہ آخری نبی دے آخری وارث دا گھر. ای واسطے میں اللہ کو پسند نہیں جتھاں 12ویں دا قدم آونا ہوئے اتھاں عذاب کی میں بھیجا. اے علی علیہ السلام تواڈی وڈی عمر ہوئی. اب جتھاں لکھاں سال بعد وزن کرائے لکھاں سال بعد میرے ولی الامر امام علیہ السلام دا فقط قدم آونا ہے. اللہ لکھاں سال پہلے اتھے عذاب والا پانی نہیں بھیجیندا تے جیڑا معرفت رکھ کے اپنے دل زمانے دے امام دا گھر بناوے. معرفت امام شرط ہے.
ہر نماز دے بعد ہر عبادت دے بعد پہلی دعا ہوئے وارث پاک آوے. سیدزادہ مومن سمن تو پہلے میں حدیث پڑھیے اکھ بند تھی بنا لی ہوئے دو کم کرے. ایک نبی دی دھی دے قاتل تے لعنت کرے. بیا 12ویں دے آمن دی دعا منگے. سویرے اکھ کھلے فجر دی نماز واسطے وضو کر کے مسلے تے پیچھے بننے. پہلے آکھے میرا اللہ او نماز پڑھا جن دی امامت زمانے دا امام کرامن. ہر ویلے ہکا دعا کیوں ہوئے ذوالفقار تے ہتھے اکھ چ پانی نہیں خون ہے تے ہکا گال بیٹھے کریں دن میرا اللہ اذن خروج دے. میں ونج پوچھاں میری دادیاں دا جرم کیڑا میں صدقے تھی پوں. بھائی جان ہتھ بن کے میں بسم اللہ کراں دیگرے دور تو ٹر رہے ہو تے شریفاں دے دکھاں تے دیاں گن ویندن. ہر کہیں دے دکھ تے ہر کہیں دے نواباں دے پتراں دے جنازے تے شریف دیاں نہیں گن ویندے. بابا جی دیاں بندہ اتھائیں گن ویندے جتھوں نبدی نہ ہوئے. تواڈی مدینے والے سرداراں تو نہیں نبدی تے پردے چ دیاں نہ آلے ایڈے وڈے حسین دے ذاکراں دی قطارے. دیگر لے مجلس مکنیاں نہیں چاہندا جو کہیں شریف دی دھی کو وطن دی گلی ہے چرکا ٹرنا پوے. میں صدقے تھی پواں سونا رونے میں. اللہ اس گھر تے گھر دے مکینہ تے رحمت نازل فرما. میرے سردار دی شاہی ویکھو سیداں دا گھر آباد ہومن تائیں دکھ دی پھوڑی تے جداں ہی روو غریباں کو روو. دمشق دی جامع مسجد دا مؤذن دمشق دی مسجد مغرب دی اذان شروع پہ کریں دائی جداں زخمی پیر نال بقائے دین دی زنجیر بن کے زخمی ہتھاں پیچھے امامت کو چھپا کے علی بادشاہ دی محافظہ امامت دھی دا پہلا قدم شام دے بازار آیا. تیڑا بھلا تھی وے یار. بھائی جان ویلا ویک کے سیدزادہ بزرگ ذاکر بزرگان دی اولاد دو اپنی مثال آپ سردار تقی خان گھٹ پڑے میں شام دا بازار ہر مضمون مسائب دا 11 امامت دے تابوت تواڈیاں جوتیاں چاون دا صدقہ میں برآمد کرائیں. میں بازار شام گھٹ یہ بھی ایک سید فقیر دے حکم تے میں شروع کیتا میں بازار چلی دی دی دے دکھ کدی نہیں پڑے. اے شام شہر نہیں اے دمشق علی بادشاہ دی دھی دی مقتل گائے. کیا بات ہے بھائی. ایک 70 پیا پڑھ دا تیرا چاچا ہاتھ بلند رہے جڑی آنکھ روے ولی الامر علیہ السلام دی زیارت کرے. بھائی جان 2000 میں بڑی دفعہ شام دی زیارت کیتی ہے جدو 2008 کو پہلے زوار ویندے ہیں نا بابا جی اس ویلے باب حمیدیہ تے بس رک دی آئی زوار اتھو لے کے حلقہ بنے دے ہیں جڑے اتھے مقامی طالب علم رہنما ہوئے نا سید وہ آدھے ہیں آسے پاسے مرد حلقہ بناؤ ادھج پردادار گھن کے بازار ونی ہے جو اے بازار اج بھی اس قابل نہیں جو پردادار نہ حال ہوئے. بھائی کیا بات ہے بھائی کیا بات ہے جو پردہ میں بسم اللہ کرا پردادار نالو کیا روحانیت والی مجلس ہے. پردادار نال ہوئے تے شریف مرد گزر پوے اس لائق نہیں. صلاح الدین ایوبی دا مجسمہ لگو یا باب حمیدیہ تے ہن بھائی تقی خان جڑا رات تساں گئے ہو نا مخدومہ بنت الحسین دی مزار والے پاس میں تنگ گلیاں لرائے ہن بازار چ قافلہ نہیں گزرن دیندے ہک ایک تھی کے ونجو بازار دیکھاؤ پورا بازار تو اکو نہ ونجن دے سن اج بھی اس قابل نہیں. پیرس بادشاہ جی جو شریف مرد چٹے ڈین کو لگ پوے 2008 تو پہلے حالات ٹھیک ہوندے ہیں گزرن دیندے ہیں. نوا پڑھ کے جدہ ظاہرین کی بلا گزرے نا نوا پڑھ کے پہلا چوک دباب جی 2 منٹ میں تانگی دن اگر کوئی 2008-9 تو پہلے دا شام دا ظاہر بیٹھے تو میری گواہی دے وے پہلا چوک باب حمیدیہ تو 27 گز 54 قدم ای کنات کو لوں دروازے تائیں اس تھوڑے جائے فاصلے کتنا وقت لگے سارے دین دا رومنے مغرب دی اذان سن کے بازار وچ پہلا قدم رکھیا 54 قدم تے پہلا چوک آیا تے فجر دی اذان شروع تھی گئی.
مرحبا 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 اجرکم اللہ. میں صدقے تھی ماں بھائی 1000 دفعہ. اور بھائی اے ترے نمازاں یہ ولایت علی دا خرچہ ہی. اے ترے نمازاں بازار چکبر دے پالن والی اماں وڈیاں اوکھیاں پڑیاں. میں کو تہاڈی سونی آئے دی قسم ادب تے لفظاں اشاراں دی ذاکری تے تہاڈے گھر تے احسان ہے. مصائب دنیا چ گونجن والا ایک وڈا نام ہے جے عالیہ سین دی اوکھی نماز تے ہائے نہیں کیتی اون دے نال میری ایک گال ہے. مجلس مکدی ہے شام کو پہلے گھر لگا ونجے گھر وچ کہیں گھر دی پردہ دار کو دی بہن کو آکھے چادر نال ہاتھ بن کے 2 رکعت نماز پڑھ. وال غور کریں جیندے ہاتھ بدے ہوویں نو رکوع کیویں کرے سی او سجدہ کیویں. یا حسین یا حسین آفرین ہے بھائی آفرین ہے بھائی. ہاتھ بلند راویں تواڈے بے جان راضی رسو. حسین دی اماں راضی عمران بھائی راضی رسو. معافی منگدا بھائیاں تو وقت منگائی. فجر دی نماز دے بعد اگلا چوک آیا بھیڑ دین چڑھا تے بھیڑ ود گئی. میں سید تساں سید سردار اگر کوئی مجلس وچ بیا سید ہے ممبر تے اتنے مجمع ہاتھ بدی کھڑا معاف کرے. میں نہ گناہگار اکھاں نال پڑے 5 لاکھ بدماش اکٹھا ہی. عقیدے تے کمپرومائز نہیں عقیدے تے بھائی جان سودا نہیں. اللہ دے دین تے بابے دی ولایت دی حفاظت واسطے علی دی دھی دا برقع جے لٹا ہی ہے تو پردہ کوئی نہیں لٹا. چوتھے امام دی حدیث ہے امامت دے علاوہ کسے اکھ دی رسائی نہیں میری پھپھی عالیہ تک. بس رومنی ہوئے جو دین بچاون کیتے بھیڑ چو لگ پئی. اچھا جتھاں بھیڑ ہوئے اتھا سوالی ہوندے بھائی جان تواڈی وسطی وچ جیڑا کدان آئے ہو سی نا اج رش دی وجہ کولوں مجمع نا آزادار ہیں اج تواڈے آون دی اکٹھے تھیون دی وجہ تو کئی سوالی آئے ہو سن. رش وچ بھیڑ سوالی تاں آندن جو کوئی سخی سخاوت کرے سی میری ضرورت پوری تھی سی. یمن دا ایک نبی نے 2 روایتاں یا یمن تو سن کے ٹرے جو مدینے والے شام پہ آندن. میں صدقے تھی یا مدینہ سے شام تک اللہ لکھدا ہے آیا ودائی شام تے شام وچ کہیں دسس مدینے چ لجپالن جڑے اندھیاں کو اکھیں دیندن. وہ آکھے میں مدینے کیویں ونجاں بندے آکھے مدینے نہ ونج جڑے اکھیں عطا کریندے نو اج شام پہ آندن. تیڈا بھلا تھی وے تیڈا بھلا تھی وے بھائی کیا بات ہے بھائی کیا بات ہے. اے ہے مظلوم دی کربلا بھیا بلا ہاتھ بن کے مسافراں مظلوم دا نوکراں حسین دا زواراں ہاتھ بڑی کا خدمت وچ کوئی کمی رہ گئی ہوئے تو معافی منگدا. یہ آ کھڑے چوک وچ بازار وچ بھیڑ ڈھیرائی. ایک دکان دے سامنے کھڑ کے دکاندار کو آدھے میں اندھا میں کو نظر نہیں آندا. جدہ مدینے دے کریم ضروری نہیں جو کتاباں لکھا پہ ہوئے وہ لفظ ضرور پڑھیا مننے میں ہی پڑھاؤں سا کہ جڑے مدینے دے لجپال پہ آندھن نا جدوں اتھو گزرن میڈا موڈا حلامے میں انہاں تے سوال کرنے. بھائی جان صبح ڈین پیا چڑھدائی تے نابینا آ کھڑا ڈین ڈھل گیا چھوٹا جیا بازار آئی تے قافلہ نہ پہنچا. کچھی دے مزاج دیکھ ستا رکھاں شامی دکاندار کو پیادے یار نابینا سمجھ کے مذاق کی تا یہ ڈاپاد تا کوئی نہ دیر کیوں لگ گئی. او دکاندار پیادے رات سوال کرن آلے دی بھیڑے تے مدینے آلے وڈے لجپال ہیں. کوئی جیڑا واہ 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 مرحبا اجرکم اللہ کوئی جیڑا سوال کریں دے نا او کو خیرات دیون واسطے رک ویندے. ایک ستر ہے تو آڑے کلو دعا گنسا ہی ستر دی بائی تکی خان پیشی ڈلی مسجد چازان دی آواز آئی. کتنے بزرگ تا ہے کرائے چا سید تو سا مہربانی کر کے دعا کرائے چا. بھائی جان اذان دی آواز آئی تے چوکی جو رش گھٹ گیا. بی بی آدن سجاد اچانک چوکی جو بھیڑ کیوں گھٹ گئی ہے. رات رو کے امام فرمایا اماں جڑے پتھر پہ مرین دے آنو نماز پڑھن ٹور گئے نہیں. اللہ مان اللہ مان اللہ مان آفرین مرحبا اجرکم اللہ. اماں حسین دی راضی تھی میں بسم اللہ کرا گھر وسے ویڑا آباد روے. ڈھلی پیشی لے چوک مخدومہ پہنچن اوکھا پہ ٹردیاں نکبر دے پالنا لی اماں یا نابینا دا دکاندار موڈا ہلائے او مدینے والے لجپال پہ لنگ دینی. این دو میں ہاتھ اچھے کر کے آکھے کوئی ہے جڑا نجف والے علی دینا تے خیرات دے وے.
نجف علی علی دا نام ہے، زخمی پیر رک گئے تو فرمایا سجاد کون ہے جیڑا قاتلاں دے شہرے چ یا حسین یا حسین یا حسین، میرے بابے دے نا تے سوال ودا کریں دے، اما کوئی دور دا سوال لیے، فرمایا اچھا علی دے نا تے منگس کر دے ہو ہائے ایک واق جتھوں پیر چاواں خیرات چندہ آوے، کچھ قدم آلی اچھائن بھائی جان مٹی تے ہاتھ مارے اسے جھولی ہیرے جواہر نال بھر کے بازار دی مٹی تے اٹھ کے اچھا پیا دے، اللہ دے نا تے دسو بادشاہ علی دا کیڑا بچڑا ہے جائیں شام دے بازار اچھ بابے دا نا سن کے اتنی خیرات دیتی ہے، چوتھے امام فرمایا خیرات مل گئی ہے تو بازار چھوڑ دے، آدھے نہیں میں خیرات گن کے نہیں منجنا، میں جائیں دے نا تے منگے میں کو اکھاں دی ضرورت ہے، یہاں کہ میں کو اکھیاں دی ضرورت ہے، آلیہ فرمایا کچھ نہ کہ یاد رکھسی میں کہیں دے نا تے منگیا، بھلا ہوئی بھلا ہوئی بھلا ہوئی بھلا ہوئی، میں بسم اللہ کرا کیا یاد رکھسی میں کہیں دے نا تے منگیا، ایک واق جیڑی خیرات اسی او اکھی تے لاوے نابینا بھائی جان اکھ علی دی دی کریمی تے لجپالی انہیں خیرات جو اکھی تے لائی سی نا صدقے تھی ماں بھائی جان تے ماحول ڈٹھس اس بار پیر تکی خان جی جن زندگی کچھ نہ ڈٹھو ہوئے نا تو کو دنیا نظر آوے یار ستا بندہ نیندر تو اٹھے دنیا کو غور نال دیتا ہے جیڑا زندگی دا اندائی جدا ہوں ماحول ڈٹھا ہے نا توڑے پوری زندگی کچھ نہ سی ڈٹھا اتھا ہاتھ رکھے اس جھولی چھڑک کیا دے رسول دی رسالت دا واسطہ ہوئے دسو ایڈے خراب ماحول چلی دا کیڑا بچڑا ہے یا حسین یا حسین یا حسین یا حسین آفرین بھائی مرحبا علی زین العابدین فرمایا ہی میں ہاتھ اکھی تے ہونی بازار چھوڑ دے اکھی مل گئیاں نہیں تا شکریہ ہوندہ ادا کر جائیں اکھی ڈیتیاں پتر نہیں علی دی وڈی دی ای بھائیو چوک ایک میں چکراں صرف ایک دا ایک تے ویران کو ممبر دے ماں تے وال علی دی دھی دے رلن دا صدقہ شالا شام علی سینڈ تو آتے راضی روے مہربانی کیتی وے مہمان سمجھ کے احسان کیتا وے شام دی تھکی تو اکو آجر دے میں سیدزادہ ہر کہیں پڑھے نا بہ کے ٹور پئی آلی آئیں جو ٹورے جو میں بادشاہ حسین اکبر دو گئے ہن پڑھ دیتا سارے ہیں کداں پوچھا تکارے نہیں کیوں ٹوری بھائی تکی خان جی ذرا دعا کرو تے میں ستر رکھا این مجمج کوئی بندہ ہونے اٹھیوے باہر نکلن کیتے وینون تے او بندہ ٹھے پوے ان دے اٹھن دے دو طریقے یا ہتھاں دی ٹیک نال اٹھی سی یا کوئی بیا بندہ وہ کو سہارا دے کے ہتھاں دا اٹھے سی بھیڑ چ اکبر دی اماں جانتا پے پر کوئی مجبوری آئی نہ آپ ہتھاں دی ٹیک گھن سکدی آئی تے جائیں سہارا دے کے اٹھامن آئی ہوں دے اپنے ہاتھ پا باندھانا واہ بھائی واہ بھائی واہ 6-7-8 سال گزر گئے سردار موسیٰ خان ذاکر اہل بیت دی مجلس آئی شام دا ٹائم آئی علامہ ناصر عباس دی قبر تے رحمت ہوئے مسائب پہ پڑھ دیں شام دا انہاں یہ لفظ آکائی میں توڑی کچھی دے مومنن کو راہ تے روندہ ڈٹھائی او پیا دیں دوجہ چوک دے بعد شام دا ماحول اتنا خراب تھیا جو شام دیاں بے شرم عورتہ کو شرم آوڑ لگ گئی اللہ مان یہ حق بندائی جی میں ہون ہائے کی دیا ویلے آلیہ سانگا لے پاسے دیکھ کے آدن حسین پڑھ قرآن میرا پردہ بچا اکبر دے کٹھے اور باب نیزے تے تلاوت شروع کی تھی سورہ کاف پڑھ دے جدائیں آیت تے پہنچے کانو من آیاتنا عجب آوے تلاوت دی آواز بند تھی گئی جے حالیہ زخمی سار چاہ کے ڈٹھے صرف تلاوت نہیں کاری دیاں اکھی بھی بند آئے نا آکھا بھیڑ چوراہ بنا کے نیزے تلے آ کے رو کے آدھیے آنکھ بند نہیں کی تھی او تیڑے قتل دے ویلے میں جرات دکھیں دی رہی ہے تو تیرا ضربہ آئیو نال کٹھیں وہ یاسین میں پڑے دی رہی ہے میرا قرض لہا اللہ علامت اللہ علی القوم الظالم دیکھیں تھوں بس ہے یا علی زخمی حسین خیمہ دے دروازے تے آیا کھڑے ہیں ٹائم میں بالکل تھوڑا تو میں کو جلدی ہے